عظیم ہوتی ہے۔ گود ماں دی ہے درسگاہ پہلی، گود ماں دی ہے درسگاہ پہلی، اتھو ہی بندے دا نصب العین بن دے، اتھے ہی داتا خواجہ فرید بن کے دکھی دلان دے واسطے چین بن دے، تے شرم و حیا دی ماں بھی ہوئے پہ کر، تے پتر بھی غوث ثقلین بن دے، تے حضرت خاتون جنت جے ماں ہوئے یارو، پھر پتر بھی حضرت حسین بن دے۔ ایک آخری بڑا پیارا نسخہ ہے کہ دو جگ اندر جے تو سکھ چاہنے، دسا عمل جے کر تو کی لیا کر۔ دو جگ دا سکھ ہر کوئی چاہندے، لیکن اس واسطے کرنا کیا پاسی کہ دو جگ